شاباش۔ میں کہیا چل اج ساگ نوں دل کردا پیا، ساگ پکا کے کھانا اے۔ فیر ایس واسطے ساگ لیایا۔ اچھا، پانی پہلے پانا، بھرنا؟ نہیں، زیادہ تاں نہیں پانا، پا لیا تھوڑا جیہا، ساگ چ پانی پانا تے ہے۔ ہاں، پہلے ای ہوندا رہیا ساگ چ پانی۔ ایتھے کرنا پینا، ایتھے تاں اج سارا دن بارش اے باہر۔ آہو، ساڈی حرم فاطمہ کیہڑے کم لگی اے، کدھروں آئی اے؟ پتا نہیں کتھوں تپے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال آ میرے سارے بھین بھراواں دا؟ اللہ دا شکر اے، میں وی ٹھیک آں۔ تے میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ تے اج دا ولاگ کرنے آں شروع۔ میں نا چلھا بالیا تے ہانڈی لگی آں دھرن۔ پہلے وی ایسے اسیں چلھا رکھیا ہویا سی مٹی دا، تے اوہ چلھا ٹٹ گیا سی۔ تے اوہدی وجہ توں فیر چلھا اسیں نہیں لیا سکے۔ ہن کسے نوں کہیا سی چلھے ولوں، تے ایہہ کہ بنا کے دتا کسے نے، تے گھر ای اوہناں دے پیا پیا نا ٹٹ گیا اے۔ تے ایہہ میں اج چک کے لیاندا چلھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باہر اسیں اگ بالنے، باہر آ گئی اے بارش، اور بارش باہر چھوٹی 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 بارش ہو رہی اے، پہلے مینوں دسیا۔ ہاں، مرضی تے ہیگی کہ میں باہر ای رکھ کے اج اگ بالاں گی، چلھا رکھاں گی۔ تے باہر اج موسم خراب اے، بارش پے رہی اے۔ تے ایہہ ویکھو جی، ہاں جی۔ ساڈی اگ چمکی جا رہی اے، گوہا نہیں ہیگا، گوہا نال ہوندا تاں گوہا ڈاہنا ای اسیں۔ کوئی نہیں، لکڑاں تے وی اگ چمک جانی اے، ہن بال لئی اے۔ ہاں، لکڑاں تے چمک جائے گی، چلو۔ آہ ڈکیاں ہو گئیاں۔ ویسے ایہہ جی اپنا سردیاں چ ساگ ساڈے ہوندا اے، سردیاں جدوں ہون نا، فیر سروں ہوندی اے۔ اور ایہہ سروں پتا نہیں کس علاقے دی لے کے آیا جی اوہ بندہ۔ آہ پتا نہیں کدھروں لے کے آیا، کدھروں نہیں۔ ویسے میرا دل کیتا تے میں لے لیا ساگ۔ تسیں تے نہیں ہے ایتھے، تے میں فیر ساگ لے لیا۔ میں سبزی ہور کیہڑی لینی اے، تے چلو ساگ پکا لینے آں اج۔ تے پالک لئی اے، 2 کلو ساگ لیا، تے فیر جا کے وی پتا نہیں اے کی بننا، فیر چٹنی بننی اے۔ ایہہ حرم آپاں بنی دی اے، اوہ آپاں وکھرے لگی دی اے۔ حرم، یہ کیا کر رہی ہو؟ ہیں؟ ہنڈی پکا رہی ہے، ساگ والی ہنڈی۔ ہیں؟ ہاں، ہو گیا سی۔ ساڈے دھواں شواں پے گیا۔ باہر بنانے آں کوئی نا پساری جیہی، ہوئے نا کچن دے برآمدہ۔ ہاں جی، باہر کوئی کچن کچن ہوندا تے ہے کہ اوتھے ای اگ بال لینی سی۔ آہو۔ تے چلو نا، ایہہ کی پکانا، روٹی پکانی، چاول پکانے آ؟ روٹی پکانی اے، چول نہیں پکانے۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تہاڈی مرضی آ بھائی۔ روٹی دا ای مزہ آندا ساگ نال، چولاں دا نہیں آندا۔ ہاں، ایہہ گل ٹھیک اے۔ روٹی ہوئے نال، ہن گھیو ہوئے، نہیں چوپڑی ہووے۔ ہاں، چوپڑی ہووے، مکھن لاندے ہوندے سی، چوپڑ وی نہیں، مکھن لے کے نا، تے اتے رکھ لینا، اوہدے وچ ساگ چ پا لینا، یا ساگ روٹی تے پا لینا، تے روٹی تے اینا بڑا مکھن رکھ لینا، تے بڑے مزے نال ساگ نال۔ ہاں جی، ہوندا رہیا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ چلو چلو، حرم نوں مار پین ڈئی، ہائے، حرم نوں مار پین ڈئی، ہائے۔ اثر نہیں ہوندا تہانوں، چلھے نال نہیں لگنا؟ اگ دے لاگوں اٹھدے نہیں پئے، جیویں سیال آ نا۔ اور فی الحال میں اگر ایتھے ہویا تے فیر تہانوں تڑکا شڑکا لانے آں، دسنے تہانوں، پہلے ویڈیو دسنے ہونے آں۔ پہلے وی اک دفعہ سیال چ ویڈیو بنائی نا، جدوں ساگ سوگ بنایا سی۔ ہاں جی۔ ہن سردیاں چ ہن اپنے اتھوں لے کے آئے آں پیلیاں چ۔ آہ، اودوں پیلیاں چ، جیہڑا پیلیاں چ ساگ لیاؤ، ویسے اوہی کھانا۔ ایدھر تے پہلے پانی لایا، پانی لا کے تے ہن پالک پائی اے بعد چوں۔ پالک پا کے اس توں بعد پانے آں ہریاں مرچاں تے نال پانے آں نمک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس ہن کی کرنا اس توں بعد؟ ہاں جی، ایہہ ہو گیا بس، ہن پا لیا جو پانا ایہدے وچ۔ ایہہ کہ بار بار ایہدا ڈھکنا نہیں چکنا، ہن پک جائے گا تے فیر ایہہ گھوٹنا ای آ، ہن پک جائے گا فیر ای ویکھنا آ۔ ویکھاں گے اونج اک دفعہ فیر گل گیا کہ نہیں، تے ایہہ کہ میں تے تہانوں کہنا گھوٹ کے دیوو ہن ساگ۔ لو جی، ایہدا مطلب میرا وی وچ ہن نال لگے گا، ہن میرا حصہ وی پے جائے گا۔ حصہ پا لیو تسیں وی۔ لو جی، ٹھیک ہو گیا۔ بارش ہلکی ہلکی لگی اے اور مینوں کہہ رہے کہ آٹا ختم ہویا، ساگ تیار ہوندا، فیر میں اوہنے دن آٹا لے آواں۔ آ گئے جناب، جیہڑا کہندے بھئی میرے نال ساگ گھٹاؤ، ساگ گھٹانا اے نال آ گئے۔ میں لے آواں آٹا، فیر جناب دا چکی توں اسیں آٹا لے کے آنے آں۔ 2 کلو، 5 کلو جنا وی آ گیا، آٹے the rate we بہت زیادہ ہو گیا۔ اچھا، لہسن پانا، ہور تے نہیں کچھ لیانی؟ ہاں، میں ہن تھوم ہے سی گھر تے میں کہیا چل میں تھوم وی چھل لینی آں تڑکا لاؤن واسطے۔ چلو فیر میں آ کے کر دینا تینوں، جو وی توں کہندی پئی، تے اوہ توں بھاویں اوہ گھوٹیا نہ جائے۔ بھائی، میں آٹا لین جا رہیا تے بارش ہو گئی تیز۔ گھر تے ہلکی بارش سی، جو میں باہر نکلیا، باہر آیا نا روڈ تے، اور اگے اگے تیز بارش ہو رہی اے، بارش دا بدل واہوا بن گیا، دیکھ سکدے او۔ اور بارش وچ چلو رکشے دا ایہہ فائدہ تے چھت ہیگی اے، سر بچ جائے گا میرا۔ باقی آٹا لے کے آنے آں اور آٹا پہنچانے آں گھر۔ موٹر سائیکل ہوندا فیر تے سارا بھجن دا بندہ۔ تے رکھے چھت جیہا اتے لگی ہوئی اے۔ موسم the view بنیا، موسم واہوا بدل کافی ہو گیا۔ لے لیا جی میں، اور آٹا لین توں بعد گھر جا چھڈ کے آنے آں۔ باقی اوہ ماشاءاللہ جی، آٹا میں لے آیا ہاں۔ آٹا لیا کے دتا عاصمہ، تے عاصمہ ہن گنھن والی ہوئی اے۔ ہاں، آٹا لے کے آئے تے میں کہیا میں گن لینی آٹا۔ ہجے ساڈی ساگ نہیں پکا۔ کہندی میں آٹا گن کے تے فیر ساگ پکا دیکھنی آں۔ تے فیر جے پک گیا ہویا تے فیر اسی گھوٹنے آں۔ بڑا ٹائم لگا ایہنوں، بہت ٹائم لایا ایہنے۔ ہاں جی، ایہنے ٹائم بہت زیادہ ہو کے لایا۔ ہاں جی، پانی سک گیا، ختم ہو گیا میرا تے۔ پانی ہور پایا یار کہ نہیں؟ ہاں جی، ہور پایا سی۔ تے خشک ہو گیا تے ایہہ ہن میں کہندی گھوٹ کے دیکھو تے سہی، پتہ چلے گا مینوں۔ ہاں جی، فیر چلو فیر ویکھ لا وی کنا گل گیا۔ ہاں جی، گل گیا۔ ہاں۔ ہن لاواں۔ بسم اللہ۔ لیا ویکھ، سیک ویکھا، گرم ہویا تھلوں ویکھ۔ ایہہ ہوندی ہانڈی دا۔ جیویں ایہہ ہوندی تڑکا لگدا۔ ہاں، ویکھا نا، ایہنوں کہا ہانڈی دا سیک مٹی دا۔ ایہہ ہوندا مٹی دا برتن۔ گرم اے۔ اوہ آٹا سٹنا پینا اے کہ آٹا سٹ کے تے فیر گھوٹنے آں۔ ٹھیک ہو گیا، چلو۔ جی آٹا دیکھو، میں آٹا سٹ لیا، بہت زیادہ اینا ہی۔ پک پک کے نا، ایہہ کولا ہو گیا، ویسے نرم ہو گیا تے پک پک کے ایہنی ساری ہو گئی اے بھرجی۔ ہاں، بھرجی بن گئی اے۔ بھرجی بن گئی نیں۔ تے جدوں کٹنے وڈھنے فیر اینا وارا لگدا پہلے شروع توں۔ ہاں، اوہ گھاہ بہت زیادہ لگدا نا اوس ویلے کٹدے کٹدے۔ جدوں پک جے فیر تھوڑا سارا رہ جاندا۔ میں کہندی آں ساگ صحیح بن گیا ملائی۔ ہاں۔ ایہہ ساڈے پنڈاں دی سگات ہوندی اے، انتظار کردے رہندے آں، بڑا شوق نال کھادا جاندا اے۔ اور یاد وی کردے پئے کافی دناں دا، مینوں کہندے وی اوہ آندا تے چلو لینے آں۔ اور تڑکا لاؤن واسطے فیر دوبارہ اگ لائی اے۔ ہن تڑکے والا کم شروع ہون لگا۔ ہاں جی، ایہہ تڑکے والا کم شروع ہو گیا۔ اچھا، کرو۔ ہاں، میں ہون لگیا۔ کلے بسم اللہ۔ ایہہ ساڈا بہت وقتی طور تے ہی سبز مرچ وغیرہ پہلے پا لئی وچ اور تھوم ہی اے۔ میں تاں بائیکاٹ کردے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ Oh my God. بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، کیا بات ہے جی، واہ جی واہ۔ ماشاءاللہ جی۔ اور بسم اللہ الرحمن الرحیم۔ پانی تے بالکل وی نہیں نظر آ رہیا ساگ۔ پانی سب خشک ہو گیا، جیہڑا آٹا ہے، آٹے نے خشک اچھا۔ ماشاءاللہ جی، خوشبو آئی ہے جی، واہ جی واہ۔ سیال تے یاد آ گئے، سردیاں یاد آ گئیاں گرمیاں چ۔ آہ، کیا بات، اتے رکھ دے، اتے بس پا دے ایتھے۔ اتے ہوندا مکھن تے لگ جانا جی ذائقہ۔ لیا ہن دسو، آ جی چیک کرنے آں اور بہن بھائیو ویکھنے آں۔ گرم، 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 گرم۔ ہاں۔ مزہ آیا تے۔ ویری گڈ جی، روٹی آ تھوڑی تازی نہیں ہیگی، صبح دی روٹی ہے اور تازی بنانے آں، کھانے آں۔ دسو۔ ہاں جی، ہن میں چیک کرنی آں۔ ہاں۔ مینوں تاں نہیں صحیح لگا ویسے۔ اچھا جی۔ گرم۔ ہاں۔ گرم گرم۔ ہاں، حرم کہندی گرم گرم۔ ایہہ تے نہیں ہو سکدا بھئی تہانوں صحیح نہیں لگا۔ گرم گرم۔ ہاں، ٹھیک اے جی، فیر بھین بھراواں کول جا لینے آں۔ ٹھیک اے میرے بھین بھائیو، ساڈا ساگ ہو گیا تیار، ہن کھانے آں۔ تے سانوں ایہدے نال دیو اجازت۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ شاباش۔